محترم و معزز حاضرین و سامعین کرام، نہایت واجب الکرم میرے عزیز سنی حنفی مسلمان بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بندہ نچیز حضرت علامہ مولانا قاری محمد فیضان مجیدی صاحب دی دعوت حاضر خدمت دعا اللہ وحدہ لا شریک مولا ساڈی حاضرین اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ اللہ وحدہ لا شریک مولا دین دی استقامت عطا فرمائے۔ جناب دے سامنے جس موضوع تے گفتگو کرنی اس دا عنوان علم قرآن دی قدر و قیمت، یعنی رب تبارک و تعالی دی لا ریب کتاب دی قدر اور دی قیمت کتنی۔ دعا اللہ وحدہ لا شریک مولا حق سچ بیان کر کے سنا کے سمجھ کے اس دے تے عمل کرنے دی توفیق فرمائے۔ علم دی اس واسطے اتنی ضرورت ہوندی ہے کیونکہ علم دے نال بندے نو اللہ تبارک و تعالی شعور عطا فرماندا ہے۔ علم نہ ہوئے تے بندہ نو شعور آ سکدا نہیں، بے شعور رہندا۔ علم ہوئے رب تبارک و تعالی علم دی برکت دے نال اونوں شعور عطا فرماندا ہے۔ اور پھر علم کیڑا ہوئے؟ علم دیاں نے دو قسماں، کتنیاں؟ علم دیاں دو قسماں، ایک ہے فرض عین، دوسرا ہے فرض کفایہ۔ ایک علم فرض عین ہے، ایک علم فرض کفایہ ہے۔ فرض عین او علم ہے کہ جنوں بندہ چھڑ دے تے کل قیامت دے دہاڑ مولا دی بارگاہ چ اونوں پوچھو۔ فرض کفایہ وہ ہے کہ اگر ایک دو بندے بھی وہ علم سکھ لین تے اللہ وحدہ لا شریک مولا سارے نو او دے تو بری و ذمہ فرما دے۔ جویں نماز فرض عین ہے، جنازہ نماز فرض کفایہ ہے، اے ہر ایک دے اوتے لازم ہے، جنازہ ہر ایک دے اوتے لازم نہیں۔ اسی طرح نبی سرکار دا اے دین دا علم ایک فرض عین ہے، دوسرا فرض کفایہ ہے، جدے واسطے سونے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ علم حاصل کرنا مسلمان مرد عورت تے فرض ہے، مسلمان مرد عورت تے فرض ہے۔ او علم کیڑا ہے جیڑا مسلمان مرد عورت تے پڑھنا اینو سمجھنا او فرض ہے، او ہے میرے سونے نبی دا دین اسلام والا علم۔ دین اسلام والا علم اے فرض عین ہے۔ اس تو علاوہ جیڑا بندہ کاروبار کر رہا ہے، مثلا کوئی کپڑے دا کر رہا ہے یا کوئی بندہ کاروبار ورکشاپاں دا کر رہا ہے یا تجارت کر رہا ہے، جیڑا کاروبار کر رہا ہے او دے متعلق بھی اونوں علم رکھنا فرض عین ہے۔ او سمجھے کہ میں جو کر رہا ہوں اے دے اندر حلال حرام دی تمیز رکھاں، اے دی پہچان کراں۔ اے پہچان اودوں ہی آوے گی جدوں رب دے قرآن تے نبی دے دین اسلام نہ لگے گا، وگرنہ اے آ سکدی نہیں۔ فرض کفایہ علم او ہے کہ تمام اصحاب اکرام دی تاریخ اسلام دی تاریخ تو واقف ہونا، صحابہ اکرام دی حالات زندگی تو واقف ہونا، صوفیاء اکرام دی زندگیاں تو واقف ہونا، اے بندے دے اوتے فرض کفایہ یعنی عالم بن جانا او دے اوتے فرض کفایہ ہے۔ اگر ایک بندہ بھی عالم علاقے چو بن گیا سارے بری ذمہ ہو جان گے، مگر نماز دے متعلق علم رکھنا، روزے تے حج تے زکات انہاں دے متعلق علم رکھنا، یا جیڑا کاروبار پہ کردا او دے متعلق علم رکھنا، اے بندے دے اوتے ہے فرض عین۔
یہ ہے فرض عین. تے جدوں بندے نو علم آ جاندا ہے، علم سکھ لیندا ہے، علم آ جاندا ہے، پھر اللہ تبارک و تعالی دی علم دے نال اونوں پہچان ہو جاندی، کیونکہ علم دے نال ہی مولا دی پہچان ہوندی ہے. علم نہ ہوے تے اللہ تبارک و تعالی پھر علم دے بغیر بندے نو شعور نہیں عطا فرماتا، کیونکہ علم ہوئے گا تے انہوں شعور آئے گا. ہن کافر نے انہوں نے میرے رب تبارک و تعالی نے لا یاقلون فرمایا ہے کہ اے بے شعور نے، انہاں نو عقل کوئی نہ. بھی کیوں انہوں نے بے شعور آکھیا ہے؟ کیونکہ انہاں کول علم کوئی نہیں ہے. ایمان والی دولت جڑی علم دی دولت ہے اے انہاں کول کوئی نہ. ہن آپاں سمجھی بیٹھے بھی پتہ نہیں علم تو مراد اے ہوئی ہے کہ جناب اعلی یہ دنیاوی ترقی والا علم اے ہوے گا تے تا بندہ عقل والا بندا ہے. بھی اے دے نال عقل والا نہیں بندا، عقل والا بندا ہے مصطفی دین اسلام دے علم نال. ہن کافراں دے کول بھی تے علم ہے نا بھیا، دنیاوی انہاں کول بھی ہے نا، کالج بھی ہے نا، یونیورسٹیاں بھی ہیں، انہاں دے کول سارے جناب اعلی وڈیاں وڈیاں عمارتاں، انہاں کول اکیڈمیاں سارا کچھ ہے. ہیں جی جناب اعلی جدید تعلیم ہر کچھ انہاں کول، ٹیکنالوجی بیالوجی ٹیکنالوجی یہ سارا کچھ ہے. پر پھر بھی رب فرماندا لا یعقلون، انہاں نو عقل نہیں، اے بے شعور نے. رب قرآن وچ فرماندا لا یعقلون، اے کافراں نو عقل نہیں، انہاں نو شعور کوئی نہ. بے شعور نے، بے عقلے نے. کیوں؟ آپ ہی رب خود بت بنان گے، مٹی بھی آپ گھومن گے، اونوں بناون گے، تیار کرن گے، تراشن گے، تراش کے اونوں سامنے رکھ کے سجا پھبا کے اونوں سامنے رکھ کے تے پھر آکھن گے تو ساڈا خدا ہے، تو سانو بناون والا ہے. میرا رب فرماندا ہے انہاں بے ایماناں نو عقل شعور کوئی نہ. بھی مرنے ہو آپ ہی تے بناندے ہو، آپ ہی بنا کے آپ ہی اینو خدا سمجھی بیٹھے ہو، کیونکہ تیانو عقل تے شعور نہیں. اے شعور لبنا سی مصطفی دے دین دا. تے صدقے جاواں سجنا پھر جنوں اے عقل تے شعور مولا عطا فرماندا ائی، پھر جدے کول علم نبی دے دین والا جاندا ائی اونوں مولا دی پہچان ہوندی. تے جنوں رب دی پہچان ہوے اللہ قرآن وچ فرماندا او دی شان بن جاندی ہے. انما یخشى اللہ من عباده العلماء. اللہ تبارک و تعالی فرماندے نے بے شک میری مخلوق چوں میرا ڈر رکھن والے چوکھے، میرا ڈر رکھن والے علماء نے جڑا میرا ڈر رکھ دے نے. اور صدقے جاواں رب تبارک و تعالی نے علم والےاں نو فرمایا ہے علم والے میری مخلوق چوں میرا سب نالوں چوکھا ڈر رکھ دے نے. اوے سجنا جڑے علم والے نے مولا دا ڈر رکھ دے نے تے علم جنے کھلا جاوے او دے دل دے اندر مولا دا ڈر آ جاندا ہے. پر علم کیڑا او علم جدو رب دے قرآن آلا میرے نبی دے دین اسلام آلا آ جاندائی پھر او دے دل دے اندر مولا دا ڈر پیدا ہو جاندائی، آخرت دا خوف پیدا ہو جاندائی. تے جدو اینو چھڈ کے اس علم نو چھڈ کے غیر دے علم نال دل لا لوے اور کسے علم نو ترجیح دینا شروع کر دے، رب دے قرآن نو قلت کر لوے، پھر او دے دل دے اندر مولا دا ڈر نہیں ہوندا بلکہ او تے دین دا دشمن بن جاندا ہے، او تے دین دا دشمن بن جاندا ہے، اور نبیاں ولیاں دا دشمن بن جاندا ہے. کیونکہ اونوں پہچان کوئی نہ ہوئی. اگر پہچان دے نال ہونی سی میرے نبی دے دین اسلام نال، جدو اے علم تو دوری رکھی ہے، اس علم تو دوری رکھی ہے تے جدو سندا والے علم وال ترجیح کیتی ہے، ہن ادھر مولا دی پہچان بھول گئی، آخرت دا خوف بھول گیا. صرف ایک ہی خوف ہے دل دے اندر، بس محض پیٹ دا خوف ہے. اے بھکھا نہ رہ جاوے، او دنیا ٹر نہ جاوے، ہر ویلے دنے نہیں اٹھے، دنے میں چلدا پھردا ہوے تے شیخ چلی ارگو دنیا دی سوچدا ہوے، رات بھی سووے تے دنیا دی فکر لے کے سووے. اوے سجنا جدے کول میرے مولا دے دین دا علم آ جاندا ای او میرے علی وانگو سوندا وی ہے تے مولا دا ڈر رکھ کے سوندا ہے، اٹھے تے مولا دا ڈر رکھ کے سوندا ہے. حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام آپ 950 سال جنہ تبلیغ فرمائی 1000 سال تو اتنے آپ دی عمر مبارک ہے. آپ دا نوح لقب اس واسطے آپ مولا دا ہر ویلے رب تبارک و تعالی دا ڈر رکھ دے سن، اللہ وحدہ لا شریک مولا نو یاد کردے رہندے سن، مولا دے خوف وچ رہندے سن، مولا دے خوف وچ رہندے سن. حضرت نوح علیہ السلام نے جدوں صبح ہونی
جدو صبح ہونی آپ نے روندیا سارا دن گزار دینا. اے نوح علیہ السلام اج رات تینوں نصیب نہیں ہونی, اج رات تو مر جانا ہے. صرف اج دا دیہاڑی سارا دن مولا دا ڈر رکھ دیا, اس یاد دے اندر مولا دی یاد دے اندر مگن رہنا. جدو رات پہ جانی سونے نوح علیہ الصلوۃ والسلام نے ساری رات روندیا گزار دینی. کہنا نوح علیہ السلام مولا دی یاد دے اندر مگن ہو جاؤ, اج دی رات ہی دن چڑھنا نہیں. وہ ایسے غم وچ حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام نو 1000 سال ہو گیا روندیا مولا تبارک و تعالی دی یاد دے اندر. او سجنا جنوں مولا علم عطا فرماندا ہے اپنی پہچان کرا دیندا ہے, تے جنوں مولا دی پہچان ہو جاوے دن رات مولا دی یاد دے اندر رہندا ہے. دن رات مولا تبارک و تعالی دی یاد دے اندر رہندا ہے. حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام علم رکھیا, آخرت دا خوف آ گیا, مولا دی پہچان ہوئی. جدو رب دی پہچان ہوئی ہے دن بھی پریشانی دا عالم تے رات بھی پریشانی دا عالم. آ سجنا اللہ تبارک و تعالی نے جنوں پھر علم دی دولت عطا فرما دیندا ہے, اونوں رب تبارک و تعالی کائنات دی پہچان کرا چھڑدا ہے. کائنات دی پہچان کرا چھڑدا ہے. اج قوم سمجھدی ہے مہربانی فرما دیجیے اے حرام ہے میرے نبی دی شریعت, ایہی تے میں سمجھاؤنا کیونکہ جدو علم ساڈے کول ہو جاندا دین اسلام والا تے مولا دے قرآن والا تے پھر آپا دے ویڈیو تے ویڈیو تے آپا تے بچ جانا سی. جدو ساڈے کول رہا کوئی نہ اساں کوئی سیکھیا کہ سیلفی کیسے بناتے ہیں. ابے دی جان نکلدی ہوے تے پوت تے ویڈیو لے کے کھلوتا ہوے ابا جی پانی کا گھونٹ نہیں دھویا ہوا کہ پترا مردا پیا نہیں ابا جی کہ سیلفی تے بنا لو تاکہ میں جگ نو وکھاواں تے اپنے یاراں نو یاراں میرا ابا مردا کیویں ہیں اسے سیلفیاں وچ لگا رہیا ہے. ہو صدکے جاواں سجنا جدو میرے نبی دے دین اسلام والا علم ہو جاندا ہے پھر مولا دا دل دے اندر ڈر آ جاندا ہے, رب دا خوف آ جاندا ہے. ہر ویلے سے یاد دے اندر رہندا ہے, یاد دے اندر رہندا ہے میرا یار ناراض نہ ہووے, یار ناراض نہ ہووے. کیونکہ اللہ تبارک و تعالی نے علم ایڈی وڈی دولت رکھی ہے, علم ایڈی وڈی دولت رکھی ہے. یہ خزانہ نہیں اے ایڈی وڈی دولت علم. علم دے نال ہی بندے دا ذہن بندا ہے. کی بندا اوے ذہن بندا ہے, شعور آندا ہے. تے جدو علم نال شعور آ جاوے ذہن بن جاوے پھر اے دے نال ہی اگوں بندے تیار ہوندے نے. علم نہ ہووے لوگ آندے نے مجنون اے پاگل ہے, اونوں بندیاں چ شمار کردے نہیں. آندے بندہ کھادا ہے کیونکہ او دے کول عقل نہیں, علم نہیں, شعور نہیں, اونوں بندیاں چ وی گنیندے نہیں, اونوں بندیاں چ وی گندے نہیں. تے جدوں علم دے نال عقل ملدی ہے, عقل دے نال بندے بندے نے تے بندیاں دے نال معاشرہ بندا ہے. تے معاشرے دے نال ہی حکومتاں قائم ہوندیاں نے. بول کی ہوندا حکومتاں قائم ہوندیاں نے. ہن سوال میں کرنا سجنا ایمان نال دسی, ایمان نال دسی کیا ساڈیاں حکومتاں جڑیاں نے قرآن حدیث دے مطابق ہیں کہ نہیں؟ ایویں نہ مارے مسجد وچ بیٹھے ہو ایویں کوڑ نہ بول دیا. ساڈیاں حکومتاں قرآن حدیث دے مطابق ہیں. کیوں یہ تے بنی لئیاں نے حکومت معاشرے تو. یہ دا مطلب ہے جی حکومت غلط ہے تے معاشرہ ٹھیک ہونا. بھئی معاشرہ تے ٹھیک ہونا ہے نا, کہ معاشرہ بھی رلیا پیا. ہاں معاشرہ بھی ایویں دا ہی. کوئی گلی ایسی میرے خیال میں تے نہیں ویکھی کہ جتھے گانا لگا ہو کہ لگے ہوندے نے. کوئی دکان ایسی نہیں, ہوٹل ایسا نہیں جتھے ٹی وی نہ پیا ہو. اسی تے نہیں ویکھیا ٹی وی پئے ہون, پئے ہوندے پریشان تے نہیں. کوئی دکان ایسی نہیں جتھے ٹی وی تے جناب والا نہ ہوے, کوئی گڈی ایسی نہیں جدے گانے نہ چلدے ہون. یہ دا مطلب ہے حکومتاں غلط نے تے معاشرہ پیچھے غلط کھلوتا ہے. تے جے معاشرہ غلط ہے تے معاشرہ تے بندیاں تو بننا سی. جنہ تو تے بندے تے میں بندیاں دی تے ہن ہوئے ہوئے بھائیا بندے دی تے کتے جی نہیں قدر کوئی نہیں. ایویں آندے نے کہ
بزرگوں ایویں آندے کہ بندے دی کتے جی بھی قدر نہیں تے بندے لے سن ذہن تو بھئی تے عقل تے شعور نال بندے تیار ہوندے نے اے دا مطلب ہے ہن عقلاں نہیں رہیاں اوے عقل کیڑی او بھائیا کسے دے ذہن دا کی پتہ کی اس کسے دے ذہن دا کی پتہ کی ہو جائے اے دا مطلب ہے ذہن بھی صحیح نہیں اوے ذہن تے لیا سی عقل لئی سی علم تو توجہ کر عقل لئی سی علم تو تے علم کیڑا ہے ہائے ہائے علم کیڑا ہے آوے تو صحیح ہن جے آکھے علم قرآن والا ہے مصطفیٰ دے دین اسلام والا ہے پھر یار عقلاں کیوں انج دیاں جے علم انج دا ہے قرآن حدیث دا ہے پھر اگے معاشرہ پلیت کیوں جے معاشرہ پلیت ہے اگے حکومتاں پلیت کیوں اوے پتہ چلیا علم ہووے جے قرآن حدیث دا پھر ذہن بن گئی مولا علی ورگے معاشرہ بن گئی ابو بکر صدیق ورگا حکومت میں حکمران بن گئی حضرت سیدنا فاروق اعظم ورگے جے علم ہوے قرآن حدیث والا تے بندے صدیق اکبر ورگے تے معاشرہ سونے عثمان غنی جیسا یہ جدا معاشرہ پاکیزہ کہ مجال عورت دے دوپٹے دا سر جناب والا دوپٹہ بھی نظر آوندا ہوے سر دا وال بھی کوئی نظر آوندا ہوے معاشرہ انج دا تے حکومتاں پھر انج دیاں بندیاں نے حضرت فاروق اعظم ورگے بادشاہ یہ کنے تیار کیتے رب دے قرآن نے میرے نبی دے دین اسلام پر ہن ویکھ جے تے اگر اے ہوئی ہے قرآن حدیث دا علم پھر تے اگے انج دے مرد نظر آوندے نے تے جے اگر غلط نظر آوندے نے ذہن بھی خراب ہے بندے بھی خراب معاشرہ بھی خراب اوے حکومتاں بھی خراب تے پیچھے علم ویکھ کیڑا ہے علم پیچھے ہوئی جدے متعلق گھر چ بیٹھے آ کے دفتر چ بیٹھے آ کے مدرسیاں چ بیٹھے بھی آ کر علم حاصل کرو خواہ تجھے چین جانا پڑے کتھے علم حاصل کرو پاویں تانوں لبی میرے سوال جے بیلیو علم حاصل کرو پاویں تانوں چین جانا پوے ایمان نال دسو حدیث وچ تے حکم آیا علم حاصل کرو پاویں تانوں چین جانا پوے تے کدی مولوی صاحب تے پیر صاحب نے چین وچ کلائے نے یا لندن وچ کلائے توجہ کر اوے چین وچ کدی کوئی گیا پڑھنا کسے دا سنیا وہ ایسا علاقے جی یار بیٹھے ہو کدی سنیا یار چین دی یونیورسٹی وچ ساڈا پتر پیا پڑھدا ہے حکم تے آیا علم حاصل کرو پاویں تانوں چین جانا پوے اے لندن والی کدھروں حدیث کڈی ہے پتہ چلیا اوے اللہ دے بندے دھوکا پہ دیں گے میرے مصطفیٰ کریم جڑا فرمائے علم حاصل کرو پاویں تانوں چین جانا پوے کی مطلب او اینا صبر کرنا پوے پر میرے دین اسلام پیچھے اینا صبر کر کے بھی رب دے قرآن دا علم سمجھیا جے تے جدو اس علم نوں چھڈ کے لندن والا ٹر پئے او تو دی یونیورسٹیاں جو ایسا علم لبا پھر عقل بھی انج دی لبی کہ جدو علم پاک نہیں عقلاں بھی پاک نہیں رہنیاں او جدو عقلاں پاک نہیں معاشرہ بھی پاک نہیں رہنا بندے بھی رہنے کہ جدو معاشرہ تے بندے پلیت ہونے نے پھر حکومتاں بھی قائم نہیں رہنیاں حکومتاں بھی پلیت ہون گیاں اور حکمران اودے ہی پاک ہوندے نے جدو پیچھے تعلیم رب دے قرآن والی ہووے جدو پیچھے تعلیم مولا دے قرآن والی ہووے اج اوہی قرآن مولوی صاحب ادھر پڑھایا جاتا ہے جدید تعلیم میں قرآن بھی پڑھایا جاتا ہے نال نال شیطان کا بھی راضی کیا جاتا ہے دونوں تعلیماں نے کی
دینی بھی دنیاوی بھی، عصری تعلیم ہے، دینی تعلیم بھی ہے، دنیاوی تعلیم بھی ہے۔ میں پوچھ رہا ایمان اللہ بستہ کھول کے ویکھی پتر دا، بستہ کھول ویکھی تے وچ ہوے گی اسلامیات تے عربی تے ادھا سپارہ قرآن دا وی، کدھر ایک سورہ بقرہ 2.5 سپارے لکھے، کدھر جناب والا سورت فیل تو لے کے ناس تک، یہ سورتاں دسو ایمان نال ہوندیاں وچ کہ نہیں؟ سکول دیا کتاباں یہ مطلب سکول دیا کتاباں مولا دا قرآن بھی شامل، پر ہن ذرا خیال کر تسی بھی پڑھ کے آئے ہو، ویکھ کے ماحول آئے ہو تے بیلیو سوائے بزرگاں تو شاید بزرگاں اے نہ سکھیا ہوے، اینو آئے نو بھی 100-150 سال بھی نہیں ہویا، کیونکہ اس تو پیچھے قرآن حدیث دا علم سی۔ جدوں دے وقت نال آیا مرد ہی ختم ہو گئے، مرد ہی ختم ہو گئے۔ اوے آ مسلمان بھائی توجہ، اوے اج او قرآن بستے چ ہوے، بستے چ ہوے، ایک صفحے تے بوٹ چھپے ہون، دوسرے پاسے مولا دا قرآن ہوے، جدوں کتاب بند کرنے چھتیاں تے قرآن اکٹھا رہندا ہی، پھر کتاب بستے چ ہوے، تیرا تے جناب والا پتر ساڈا او بستہ گالے پیچھے لمکا کے رب دے قرآن نو کنڈ کر کے سکول وچ پیا جاندا ہی، جدوں جاندا ہے بے وضو ماسٹر بھی قرآن پڑھدا ہے، پتر بھی بے وضو قرآن پڑھدا ہے، پھر بچہ جڑا ہے کدی بستہ ٹپدا ہے، کدی ادھروں ٹپدا ہے، کدی ادھروں ٹپدا ہے، کرکٹ دا میچ ویکھے تے بستے اوتے بیٹھ کے کرکٹ دا میچ ویندا ہے، خیال نہیں کیتا اوے رب دے قرآن دی محبت پتر نو پیا دس رہا ہے یا مولا دے قرآن نو پیرا ہیٹھ رکھوانا پیا ہے۔ اللہ دا بندہ تفسیر عزیزی دے اندر امام محدث دہلوی شاہ عبد العزیز محدث دہلوی رحم اللہ علیہ مقدمے چ لکھ دے نے کہ ایک شخص آن خواب دی تعبیر پوچھی، لج پالو میں راتی خواب ویکھیے سکی ماں نال زنا پیا کرنا، سکی ماں نال زنا پیا کرنا ہے، میں تعبیر پوچھنا ہے۔ شاہ عبد العزیز محدث دہلوی رحم اللہ علیہ آپ فرماندے نے پترا تیرے کولوں مولا دے قرآن دی بے ادبی ہو گئی، آندا حضور میرے تے نہیں بے ادبی کیتی کوئی، آپ فرماندے نے پھر جا پتہ کر تیری گھر والی نے کدے مولا دے قرآن دی بے ادبی نہ کیتی ہوے۔ او شخص آیا ہے جدوں گھر آئے آن گھر والی نو پوچھدا ہے اللہ دی بندیے دس کدے مولا دے قرآن دی توہین تے نہیں کیتی؟ آندی نا نا توبہ میں کتے قرآن دی توہین کراں، میں تے کدی قرآن دے متعلق ایسا گمان بھی نہیں کیتا بے ادبی کراں گی، لیکن ایک گل یاد آئی، ایک گل آندی مینوں یاد آ گئی ہے، میں گیو لینا سی گھر تے گیو مک گیا، میں ہندو دے گھر مولا دا قرآن گروی رکھ آئیاں، گروی رکھ آئیاں، کافر دے گھر قرآن رکھے آ میرا قرآن نبی سرکار دی علم دین و علم رکھ لے، اے قرآن مولا دا گھر چ رکھ لے، میں تینوں گھیو دواں گی، اے قرآن لے جاواں گی۔ جدوں اینی گل کیتی ہے فوراً جا شیخ عبد العزیز محدث دہلوی نو ایک جناب والا گل بیان فرمائی، آ فرماندے نے چھیتی کر دوڑ جاؤ تو گھیو دا واپس کریا، مولا دا قرآن واپس لیا، کیونکہ تو اے قرآن کافراں دے ہاتھ وچ دتا ہی۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے غلام شیخ عبد العزیز محدث دہلوی رحم اللہ علیہ فرماندے نے جنی دیر تک او دے گھر وچ اے گروی قرآن پیا رہے گا اینا تینوں عذاب ہوے گا، اینا گناہ ہوے گا جویں سکی ماں نال زنا پیا کرنا وے۔ اوے مسلماناں او بی بی گھر کافراں دے گروی قرآن رکھ دیے، مرد خواب وچ ویندا ہے ماں نال سکی نال زنا پیا کردا ہے۔ اوے اج قرآن ساڈے بچے لتاڑتے رہن، قرآن دے اوتوں دوڑ دے رہن، او اشتہار دی شکل اخبار دی شکل وچ نالیاں چ رلدے رہن، کدی خیال نہ آوے او سکھاں نو گرنتھ سٹدا نہیں ویکھے گا، سکھ گرنتھ بھی لجاون تے جناب والا جلوس دی شکل وچ لجاندے نے، کدی گرنتھ نو کنڈ نہیں کردے۔ اوے مسلماناں او کذاب ہو کے مرتد ہو کے اپنی گرنتھ نو کنڈ نہ کر، اساں نبی دے غلام ہو کے مولا دے قرآن نو کنڈ کر دئیے، مولا دے قرآن نو کنڈ کر دئیے۔ اے مومن دی شان نہیں، مومن دی شان آ مولا حسین انگو 6 مہینے دا قربان کراوندا ہے، او تن من دھن قربان کراوندا ہے، لیکن رب دے قرآن نو آنچ نہیں آون دیندا۔ پاک حسین نے
6 مہینے دا پتر قربان کیتا ہے مگر مولا دے قرآن نو کانڈ نہیں کرن دتی. ہن میں پوچھنا ایمان نال دس اج قرآن اختیاری انگریزی لازم. قرآن دا نمبر 75 انگریزی دا نمبر 150. وہ انگریزی دا نمبر 150 تے قرآن دا نمبر 75. ایمان نال دس او ساڈے مولا دے قرآن دی کیا ایک قدر ہے کہ اینو نمبراں وچ تھلے رکھیے. جدوں نمبراں وچ تھلے رکھوایا ہے پھر توجہ کر جدوں قرآن دی قدر نہ مسلمان دے ہتھوں رہی, جدو قرآن دی قدر نہ رہی تے اسا اونا دی تعلیم نو, اونا دی تہذیب نو, اونا دے قانون نو, اونا دی مشابہت نو ترجیح دتی ہے تے مولا دے قرآن نو کنڈ کیتی ہے. پھر اج حال ویکھ جے ادھر نمبراں وچ گھاٹی تے ایمان نال دس ووٹاں وچ آ جا. مسلمان ایک ووٹ پاوے تے کنے گنیندے سمجھدے نہیں لگدے. مسلمان ووٹ پاوے ایک تے کنے گنیندے نے تے کافر پاوے تے اوے عیسائی ووٹ پاوے تے 2 گنیندے ہی, ایک اقلیتی تے ایک ملکی. مسلمان ایک ووٹ پاوے تے ایک کافر ایک پاوے تے گنیچن کنے 2, کیونکہ اونے جدوں قرآن نالے رکھیا ہے کہ قرآن نو نمبراں وچ گرایا ہے تے یہودی نے اپنے بندے نو تھلے نہیں ڈگن دیتا, مسلمان نو تھلے رکھیا ہے. پر مسلمان دی یہ شان نہیں. اوے مسلمان جدوں نوٹاں تے ووٹاں پیچھے رلیا ہے, جدوں مسلمان اعلی تعلیم پیچھے رلیا ہے, دیکھیا میں اعلی تعلیم ہے یا حالانکہ اے اعلی نہیں, اعلی تعلیم میرے مصطفیٰ کریم دی تعلیم ہے. اعلی تعلیم میرے نبی دی تعلیم ہے. جنہیں ڈنگراں نالوں بدترین قوم زندگی بسر کرے میرے مصطفیٰ کریم تشریف لے آئے. اللہ دے محبوب نے رب دے قرآن والی تعلیم دیتی ہے, فرشتیاں نالوں اعلی زندگی گزارن دا طریقہ سکھایا. فرشتیاں نالوں اعلی زندگی گزارن دا طریقہ سکھایا. ایمان نال دس جدوں قرآن دی قدر نہیں رہی پھر مسلمان دی قدر کتھے رہنی. اج افسوس ہے, اج ووٹاں تے نوٹاں دیاں گلاں, بس ووٹاں تے نوٹاں دیاں گلاں. اج بڑے بڑے آستانے دیکھیے کہ آستانے وچ وی نوٹاں دی تے ووٹاں دیاں گلاں. اے اللہ دے بندیا, میرا پیر مہر علی شاہ صاحب گولڑے دے شہنشاہ سن. انگریز آئے آندا مہر علی صرف اینا فتوی بدل لے کہ نبی دی شریعت وچ اے ختم کر دے کہ جناب اللہ ساڈی حکومت وچ مسلماناں نوں بھرتی ہونا حرام ہے. اے فتوی بدل لے, شرع دا مسئلہ بدل لے. لے مہر علی گھوڑی لے لے تے دریا دے کنارے جنی ٹورے گا, یہ جنی گھوڑی ٹر جائے گی شام تک اونی تینوں رقبہ تیرے نہ کر دواں گا. ساڈے پیر مہر علی شاہ صاحب گولڑے دے شہنشاہ فرمایا ہے, اوے چھلیا تو کی آنا ہے, میں چاند اے ٹکڑے دے خاطر میں نبی دی شریعت دا مسئلہ بدل لواں. تینوں پتہ نہیں اے ٹکڑا اینا کسی دے مالک نہیں, میں مالو وی غوث دا پتر ہاں, پیو والو وی پیر یارویں والے دا پتر ہاں, تے ساری روپے زمین رب تبارک و تعالی نے میرے دادے دے نہ کر دتی ہے. جدوں غوث پاک دے نام پوری روپے زمین ہے, میں انہیں ٹکرے واسطے شریعت دا مسئلہ نہیں بدلاں گا. وہ روپے زمین ایک کر دے, آنکھ مہر علی تو لے لے کہ ایک نبی دی شریعت دا مسئلہ بدل دے. پیر مہر علی فرماندے نے جان تے جا سکدی ہے پر محمد دی شریعت دا مسئلہ نہیں بدل پر سونے دی شریعت دا مسئلہ بدل سکدا نہیں. اے سن پیر مہر علی شاہ صاحب گولڑے دے شہنشاہ جنہاں نے نبی دے دین اسلام نو ویکھیا. تا سید ابو البرکات رحم اللہ علیہ فرماندے نے, اے مسلمان اگر مومن ایک قرآن حدیث کے مطابق زندگی بسر کرنے والا ہوئے, میرے نبی دا سچا غلام ہوئے, روئے زمین کفار نہ کفر دے نال بھر جاوے, ایک مومن کلا رہ جاوے. اے سید ابو البرکات حزب اللہ ناب دے محتمم تے داتا علی حجویری دے مزار دے نال انہاں دی قبر انور سید ابو البرکات رحم اللہ علیہ فرماندے نے, ایک مومن روئے زمین تے ہوئے اور پوری روئے زمین کفر نال بھر جاوے, پھر بھی نبی سرکار دی شریعت تے اکو چلن والا پوری دنیا تے باری ہے. ایک ہی مومن پوری روئے زمین تے بھری ہے. تا ساڈے شیر ربانی ارگے آئے ہائے جدو شریعت نال رہے نے تے دنیا دے بادشاہ سر جھکاندے رہے, جدو نبی دی تعلیم نال رہے نے
تے بادشاہ تے وزیر مشیر سر جھکاندے سن، مگر افسوس اج انہاں ہی بار گاواں چوں ایک ووٹ منگن دی خاطر ترے پھردے، سانو سیٹ لب جائے، سیٹ لب جائے، سیٹ لب جائے۔ اوے رب دے ولیاں دی شان نہیں، کیونکہ اے سیٹ او انہاں نوں لبی ہے رب دے دین تے اسلام والی جڑی پوری روئے زمین تو بھاری ہے۔ آ سجنا وجہ کی ہے اج نوٹاں تے ووٹاں تے اج دنیا دی محبت دیاں گلاں کیوں نے؟ آخر وجہ او رب دے کامل فقیر نبی دی تعلیم جان دے سن، نبی دے دین اسلام نو سمجھ دے سن، انہاں نے دنیا تے نگاہ نہیں رکھی، انہاں نے آخرت تے نگاہ رکھی ہے۔ جدوں آخرت تے نگاہ رب دے فقیراں رکھی ہے پھر انہاں ترجیح وی نبی دے دین اسلام نو دتی ہے۔ انہاں نے دنیا دی تعلیم نو کچھ جانے ہی نہیں، کچھ سمجھے ہی نہیں۔ اج قوم دے نزدیک دین اسلام دنیاوی تعلیم ہے جی، دن نو بعد دن دن چھڑ دے، ادھر دادے نو وکھری فکر، بابے نو وکھری فکر، پیو نو وکھری، ماں نو وکھری، بہناں نو وکھری تے دادی نو گھر دے اندر فکر علیحدہ۔ جدوں ویکھنے دن چڑھنا ہے، صبح ہونی ہے، دادے نے جناب اعلی پتر پوترے نو تیار کرنا ہے، ماں نے روٹیاں پکاون لگ پینا، بہن نے کپڑے استری کرن لگ پینا ہے، دادی پھڑ تسبیح تے اکو ہی ورد پکاونا ہے، چھیتی کر دو، چھیتی کرو، گڈی آن والی ہے، بس آن والی ہے، پوترے نے سکولے جانا ہے۔ جدوں دن رات فکر رہنی ہے، 1000 روپیہ گڈی والے نو کرایا تے 1000 روپیہ سکول دی فیس، او جدوں انج جناب والا پیسہ خرچ ہوے، ادھروں آوے تے اکیڈمی دی وکھری فکر، ادھروں 10 دی جناب والا کوئی وردی لاون والا ہے، کوئی کتاباں رکھن والا ہے، کوئی روٹی اگے لاون والا ہے۔ او جدوں پتر ساڈے نے ہوئی ویکھنا ہے، جدوں دھی ساڈی نے مقام ویکھنا ہے، انہاں دے دل دے اندر قرآن دی نفرت آونی ہے، کسے تعلیم دی محبت ودنی ہے کہ جن دی تعلیم جس دے اوتے جس علم دے اوتے دن رات سارے نو فکر ہے، رب دے قرآن واسطے فکر نہیں۔ اگر اینی فکر ہوے، اگر اینی فکر گھر والے نو مولا دے قرآن واسطے ہوے، ادھروں دادا اٹھاوے پترا چل پوتریا مسیح تے چلیے مولا دا قرآن پڑھیے، ماں سفید کپڑے استری کر کے دے جی روٹی پکا دے، منہ ہاتھ دھو کے آکھے پترا جا مولا دا قرآن پڑھیا، اے او قرآن اے او قرآن جن نے بابا فرید بنایا ہے، جن نے گولڑے دا شہنشاہ بنایا ہے، جن نے عارف کھڑی بنایا تو جو ہے آخ مدن سبحان اللہ۔ جدو یہ فکر ہونی ہے ایمان نال دسو پھر پتر دی محبت قرآن نال ہونی ہے یا دنیا نال ہونی ہے؟ تے جدو دن رات ایک ہی فکر رہنی ہے، ایک ہی فکر رہنی ہے، کمائی بھی اسے واسطے، دن رات اسے واسطے، تے کی نال شیخ چلیئر کو ایک سبق دے دے میرا پوت انجینئر بنے گا، بڑا ہو کر ڈاکٹر بنے گا، نہیں سیاستدان بنے گا، دن رات جدو یہی فکر رہنی انہیں شیخ چلیئر کو چل دیا میرے پاپا جانی کہہ رہے تھے آج تو یہ بنے گا، پتر پڑھ لا تو یہ بنے گا۔ ماما میری بول رہی تھی، ماما گھر کی تھی، ممی کہہ رہی تھی، ممی کنو آنے نے فرعون دی مصر وچ کی پئی ہے ممی وہ لاش نو آندے نے ممی یار ممی میرا لاش ہے ہن ایتھے گھر جا کے ممی کہہ رہی تھی میرا پوت ڈاکٹر بنے گا، میرا پوت ماسٹر بنے گا، وہ جدو بن گیا انجینئر بن گیا، پروفیسر بن گیا، ڈاکٹر بن گیا، وہ پتر نے جدو یہ تعلیم پڑھی کہ ماں تے پیو ڈردیاں گل کردے نے کدھر پوت ناراض نہ ہو جاوے، کدھر پوت ناراض نہ ہو جاوے۔ اور جن نے رب دے قرآن دی تعلیم پڑھی ہوے، اور میرے نبی دی تعلیم پڑھی ہوے، وہ پتر ڈر گل کرے گا کدھر ماں پہ ناراض نہ ہو جاوے۔ وہ دن رات کدھر امی ابا ناراض نہ ہو جاوے، مت آخرت برباد ہو جاوے۔ میں ماپیاں نو راضی کرن دی سوچنا وا تے جدو انجینئر بن گیا اوتھے پھر ماپے ڈردے نے کہیں بیٹا ناراض نہ ہو جائے، بیوی کو لے کر علیحدہ نہ کوٹھی میں چلا جائے، پھر دن رات ماپے ڈرن تے جڑا دین اسلام والا ہوندا ہی ماپے پھر ڈردے نہیں، ماپے دعاواں کردے نے تے پتر ماپیاں دی رضا وچ خوش رہندا ہے۔ ایویں ہوندا ہے کہ نہیں؟ او سیانے آندے نے کسے بزرگ حکایت لکھی ہے ماں کو چترے بیبیاں
کنویں چو پانی پیا مشکی دے بھر کے رکھے ایک دا پتر پراڈو گڈی وچ بیٹھا تے ہاتھ برگر پھڑیا ڈبا روٹی پھڑ وچ کھاندا جا رہا ماں آکھدی ہے نی ویکھو آؤ میرا پتر پیا جاندا جے بڑا پت لائے کہ بڑا پڑھیا لکھیا جدو ماں نے اینی گل کیتی پتر ہائے بائے کہہ کے تے آ گیا ماں نے چکیا مشکی دا ٹرنا شروع کیتا دوسرا ویکھیا دوسری ماہی آندی ہے نیا ویکھ میرا پتر کڈا لائے بڑا انجینئر بنیا ہے بڑا رلیاں بڑیاں منتاں منیاں نے بڑیاں دعاواں کیتیاں اوکھیا پھڑایا اج میرا پت ویکھ افسر بنے ماں بھی مشکی دا سر تے رکھیا ٹر پئی ادھر ماں ایک جناب والا ایک ماں کمزور جئی آندی ہے او ویکھو نی تینوں ناز سی تیرا پتر پراڈو وچ پیا جاندا ہے نی تینوں ناز سی پتر تیرا انجینئر ہے آ ویکھ میرا پتر جن رب دا قرآن پڑھیا اے میرا پوتو ہے جن رب دا قرآن پڑھیا ہے پتر نے ویکھیا ماں مشکی لگی ہے آندا نی ماں تو وڈے تیرا بٹاؤنا چکنا تیرا کم نہیں اسی کران گے ماں نے مشکی دا پتر نے جناب علماء کلو لیا سر رکھ کے ٹر پیا دوسری ویندیاں رہ گئیاں نیاں دیاں نے نی تو کنی بختاں والی ہے اساں بڑھاپے چ اوکھے ہو سر تے مشکی دا لے کے جانیاں پیاں وا پتر ہاتھ نہیں بٹایا اس پتران تیرا جناب تیرا بھار بٹایا او آندی پتراں نو تعلیم کی دوائی دے عالم بنائے میرا پتر ماں دی شان سمجھ کہ تساں او تعلیم دلائی ہے ابا تھوڑا جا کمزور ہوے کپڑے بسیدہ پائے ہون دفتر اگے چلا جاوے تے پوے پیندے جاندا اے ساڈے پنڈ دا کمی ہے اے ساڈے گراں دا ہے اے نوکر ہے ساڈا اینو باہر ذرا بٹھا دو میں میٹنگ میں مشغول ہوں یہ کیڑی تعلیم سی جدید وہ جو تعلیم پڑھنے سے انسان پائلٹ بن جاتا ہے یہ وہ تعلیم کہ جیڑی تعلیم رب دا قرآن پڑھے تے عرش فرش تک نگاہ رکھے وہ پھر والدین دا بھی احترام دسدی تے بزرگاں دا بھی احترام دسدی آ صدقے جاواں سجنا توجہ کر ایک بادشاہ انہاں دا خطیب مسجد دا امام ملا جیون رحم اللہ علیہ سی کون ملا جیون رحمت اللہ علیہ تفسیر احمدیہ انہاں لکھی تفسیر احمد رب دے قرآن دی تفسیر تے بادشاہ دے کول امامت پچھو باپ آیا بزرگ آیا کپڑے بوسیدہ نے کمزور حالت پہلے سب تو مسلح اٹھ کے بزرگ وضو کرایا اپنے ہاتھ نال اودا چہرہ دھوتا دھو کے وضو کرا کے جتی اتار کے باپ نو پہلی صف وچ لیا بٹھایا او بادشاہ دا ملا جیون بابا کون آپ فرماندے نے ملا جی رحم اللہ نے اوے بادشاہ اے میرا باپ اے میرا باپ بادشاہ کہنے لگا ہے ملا جیون تو ساڈا خطیب امام ہے کہ تیرے باپ نے مسیدہ کپڑے پائے نے اعلان کیتا نہ جاؤ اوے میرے ماجرا پیارا جا کے ہیں جی میرے دربار وچوں ودیا پوشاک اس بابے لے کے آؤ بابا جی کہنے لگے بادشاہ مینوں تیریاں پوشاکاں دی لوڑ نہیں میں ویکھن آیا وا پتر میرا نبی دا دین پڑھیا ہے بادشاہ دے کول امام خطیب ویکھن آیا پتر کدے باپ نو بھول تے نہیں گیا جدو ویکھیا پتر نے باپ نو یاد رکھیا ہے بادشاہ میں اپنے پتر لی دعا کرنا وا رب اینو وقت دا امام بناوے
توجہ ہے اے او مولا جی رحم اللہ علیہ نبی دے دین نو جان دے تے باپ دی کیتی ہے قدر تے باپ نے دلوں کیتی ہے دعا کیتی ہے تے جے ہوے پتر جدید تعلیم یافتہ ڈیڈی آپ گھر رہا کرے لوگ باتیں کرتے ہیں طرح طرح کی کہ تمہارا ڈیڈی اس طرح کا ہے اس کو تو اٹھنا بیٹھنا نہیں آتا ڈیڈی تم گھر میں رہو تے ابا سڑ کے آکھیو کنجرے دے نالوں تو نہ ہی پڑھدا چنگا سی اے دے نالوں نہ ہی جمدا چنگا سی اے دے نالوں مریا ہی چنگا کہ جدوں نبی دے دین پڑھیا ہے والدین دا کیتا احترام ماپیاں دے منہوں نکلی بے ساختہ دعا بے ساختہ نکلی ماپیاں دے منہوں دعا او صدقے جاواں سجنا اس واسطے اج جنوں ویکھ او اولاد دے تو دکھی ہویا پیا روندا کھلا ہوندا ہے کوئی تویتا پیچھے کوئی پیراں پیچھے کوئی امام صاحب پیچھے سرکار دعا کر دو اولاد رینج پئی ہے کدے دا منہ اینو ہے کسے دا اینو ہے مینوں تے گھر وچ کمی بھی نہیں سمجھدے میری تے قدر کوئی نہ قدر ہونی کیویں سی پہلے ویکھ تے صحیح پتر نو تربیت کیڑی دتی ہو تعلیم کیڑی دتی ہو تے تو دیندا رب دے قرآن والی جے تو دیندا رب دے قرآن والی پھر صدقے جاواں جد کر دے اندر دن رات مولا دا قرآن پڑھدا آپ بھی پڑھدا پتر نو بھی تربیت کردا پتر نو بھی ہوئی تعلیم پڑھاوندا پھر صدقے جاواں تیرا پتر جناب اعلی رب دا ولی بننا سی جویں جناب علیہ میں اکثر گل بیان کر دینا اسے گل دے اوتے بابے فرید دا مرشد شیخ فرید الدین شیخ قطب الدین سرکار حضور سیدی قطب الدین کاکی پیا رحم اللہ علیہ مدرسے دے اندر گئے نے مولا دا قرآن پڑھن پہلے تہاڑ گئے نے استاد پڑھ پترا بسم اللہ الرحمن الرحیم استاد بسم اللہ پڑھائیے بابا قطب الدین قرآن دے سنا چھڈے استاد حیران ہویا پترا سنا آپ استاد جی رب ہر ویلے گھر دے رب سپارے دی میری ماں افضا سی 15 سپارے میں ماں پڑھا دو ادھر ہاتھ چ رموٹ ہوے آپ بیٹھے چلے ٹی وی لا کے سامنے بیٹھی ہو ادھر رموٹ نہ پے تے کدی مجرا ویکھ لوے پھر پتر نہیں بن سکتے فرید کے وہی لال ماں جمے جڑی سیدہ جڑی سیدہ کائنات دا فکر بنے گی اس واسطے میرے عزیز بھائی عزیز دوست اج سارے ستے پے نے رشتے دار برادری والے تے جدوں تعلیم اے پڑھی ہے پھر شادی بیاہ دا ویلا آوے تے مہندی دے اوتے خسرے یاد آ جاندے خسرے یاد آ جاندے جی پوچھو خیر کرنا ہے خیر سے اپنے کنجر کہیے غصہ لگتا گلوکار کہیے اداکار کہیے ادھر صرف کو ٹھن کے غصہ کرے گا نہیں گھر چ بھیڑ بھی نہیں نچے گی آخے گی میں رلا چھڑیا ہے جدو کہ ماشاءاللہ یہ ایکٹنگ کرے گی یہ اداکاری کرے گی وہ انہیں نال ہور کھول جائے گی انہیں کہنا جتھے ایک مارنی آ تعلیم انج دی پھر حیات مک جاندا تو رب دے قرآن دی تعلیم ملے مصطفیٰ دی تعلیم ملے پھر حیا بھی قائم رہندا ہے غیرت رہندی ہے کر کے اج دے بادشاہ جدو غیرت مک گئی ہے دھیاں نو لے کے کدی کسے سٹیڈیم وچ کسے کمپنی باغ وچ دھی نو نال چکیا ہوندا ہے تے قوم نو آندا ہے ووٹ دو گے
میری دھی آ گئی ہے تہاڈی نے اس طرح میری نہیں یہ سارے ملک دی ہے ہاں جی یہ سارے ملک دی ہے وہ پھر اگوں آندی ہے میرا پیو صرف کلا میرے دا نہیں سارے ملک دا پیو ہے اونوں پتہ ہے ساڈا پیو بھی انج دا ہے تے میں بھی انج دی آ ہاں جی جنہیں جناب والا 9 مہینے دا 4 مہینے وچ کام کیتا ہوے اوے صدقے جاواں سجنا توجہ کر اوے مسلمان دی بیٹی ہوے تے انج چوکے تے انج جناب والا چند نمبراں دی خاطر اوے جناب والا کوٹا وچ چوکے وچ ٹنگی چی ہوے اوے مسلمان دی شان نہیں مسلمان دی شان پوچھنی ہوں کہ اورنگزیب بادشاہ کلو اورنگزیب بادشاہ اے میرے پیر باہو دا مرید سی کدا مرید سی سلطان باہو رحم اللہ علیہ دا کھتریاں دی عورت بازار اندر جا رہی ہے ڈاکوؤں نے آر حملہ کیتا ہے ڈاکو جدو لٹے جناب کھتریاں دی عورت کہنے لگی لگدا ہے اورنگزیب بادشاہ یا بے غیرت ہو گئے یا مر گئے تا اج ڈاکو دی جرت پئی ہے عورت دے اوتے حملہ کیتا ہے اینی گل کہن دی دیر سی اورنگزیب بادشاہ فوراً گھوڑا لے کے آ گئے نینی عورت اے کھتریاں دی عورت اے کبھی گمان نہ کری اورنگزیب بادشاہ بے غیرت مر گئے نہ میں بے غیرت ہویا نہ مریا وا میری غیرت بھی زندہ ہے میں بھی زندہ وا اورنگزیب بادشاہ نے ڈاکواں دا سر قلم کر کے آکھیا او جنی دیر تک محمد کریم صلی اللہ علیہ وسلم دے انج دے غلام موجود ہون گے او مسلماناں دی درکنار مسلماناں دی ایک پاسے جسے ساڈی حکومت دے اندر رہن والی او غیر مسلم دی عورت وال بھی کوئی غیر ہاتھ ودا سکتا نہیں کوئی غیر ہاتھ ودا سکتا نہیں تے سجنا یہ تعلیم مصطفیٰ دے در تو لبنی کیڑے در تو مصطفیٰ کریم دے در تو آخری گل پہ کرنا وقت وچ ہو گیا آخری گل پہ کرنا مصطفیٰ کریم دے در تو ملنی ہے جنوں آپ ادھورا سمجھیا ہے ادھر کوئی جناب والا مشورہ دے دے نا پتر نو قرآن دا قاری بنا دے کی بنا دے وہ قاری قرآن دا بنا دے وہ کوئی 10 بندے بخشی بھی جان گئی وہ کوئی سر دا تاج نہ بج سونے دا تاج مل جائے گئی دنیا دے تاج نو نہ ویکھ او پھر پتہ کی آندا اچھا یار دل تے بڑا کردا ہے مولوی بنا داں پر مولوی بن گیا تے کرے گا کی یہ بھوکا مر جائے گا جے قرآن پڑھ کے آ تے مسیت نو تھلے پنڈ وچ 4 مسیتاں مولوی صاحب 4 مسیتاں نے تے 50 پتر اسی کاری قرآن دے بنا لئیے چون تے مسیتاں سامنے تے باقی کی کرن گے سی دیا کچھ ہوش کر پتر نو چھڈ ایتھوں تے کوئی 1000 روپیہ خرچ او پاک گیریزن چ چھڈ کے آ او فلانی بڑی اوتھے تعلیم ہی تے میں ایک سوال کرنا ایمان نال دسو پولیس دیا سیٹاں نکلدیاں نے 50 کنیاں بھرتیاں 50 نکلدیاں درخواست کنی ہوندی ہے اچھا سیٹاں نکلن 50 تے درخواست ہوے 5000 میں انا پڑھن والے سارے پولیس وچ بھرتی ہو گئے کدی اے خیال نہیں کیتا کہ سارے پڑھ گئے تے پولیس والے بن جان گے او سارے پڑھ گئے تے فوجی بن جان گے او سارے پڑھ گئے تے کی بنن گے پر خیال کتے آیا سارے مولوی بن جان تے مسیتاں ہی سامنے ہیں یہ ملک دا نظام کیویں چلنا ہے میں کہا ملک دا نظام ایویں چلنا ہے جویں مہر علی چلایا تینوں کی پتا تو تے قرآن نو کنڈ کیتی ویا میں تے قرآن نو قدر نے سے قرآن دی قدر نہ سمجھی تینوں پتہ نہیں جڑا رب دے قرآن نال لگ جاندا کدی بھکھا رہندا اوئے 50 ہزار تے 80 ہزار تنخواہ لین والے رب کعبہ دی قسم ہے میں اپنی مسجد وچ بھی 80,000 روپیہ تنخواہ لیندا پروفیسر نو ویکھیا میرے کول آن کے دعاواں کراوندا لج پالو شاہ جی دعا کرو میری پریشانی دور ہو جاوے ایک دھی تے ایک پوتے 80,000 نال گزارا نہیں ہوندا 80,000 نال گزارا نہیں ہوندا میں بڑا مقروض ہاں اوے ایک دھی ہوے ایک پتر ہوے تے 80,000 نال گزارا نہ ہوے مولوی دے 8 بال ہون 5,000 تنخواہ ہوے تے آکھن گے کی مولوی صاحب 3 حلوہ کھاندے کھاندے مر یہ مثالاں سناندے نے ایمان نال دس کری مولوی بھکھے مردے ویکھے کدی بھکھے مردے ویکھے نا کدی مولوی بھکھا نہیں مردا ویکھے گا پر ہاں اوئے 1900 جناب اعلی 98 دے اندر اسلام آباد دا فوج دا لیفٹیننٹ 2 بڈیاں تو تنگ آ کے پکھے نال لٹک کے مر گیا
کہ مینوں جناب اعلی میرا گزارا نہیں ہو رہا، وہ پکھے نال لٹک کے مر گیا، کبھی مولوی نہیں سنیا جی حق پھر پتہ لگا جڑا رب دے قرآن نال لگدا ہے وہ بھکھا نہیں مردا بلکہ کھان والے خیال کردے مولوی کھاندا کتھوں ہے، مولوی کھلوندا کتھوں ہے، اے مولوی پاوندا کتھوں ہے، اے مولوی لہوندا کتھوں ہے، او دن رات چودھری بہ جان تے خیال مولوی کھاندا کتھوں ہے۔ میں آکھیا چلیا تینوں پتہ نہیں وہ جڑا نبی دا دشمن ہوے رب دا دشمن ہوے اے کافراں نوں مولا بے بہا پیا دیندا اے تے جڑا قرآن نہ لگ جاوے رب اونوں بھکھیا نہیں رکھدا، میرا رب اونوں وی بے بہا دے چھڑدا، بلکہ انتاخ جے قرآن نہ لگ جاوے دنیا تو ٹر جاوے داتا حج میری ہووے میرے داتا دی بارگاہ کھا رہی اس واسطے اپنے دھی پتر نو مصطفیٰ دی تعلیم سکھا، اپنے دھی پتر نو تعلیم تے اے ویکھو جویں آپاں چول لیندے ہیں نا کنوں جڑا گھر وچ شرارتی ہوے نا بہتا شرارتی ہوے جی دی ماں آ بڑا تنگ کردا میں تے فیصلہ کر لیا مسیتے سٹ اے بڑا ہی ستاوندا ہے، اے نہ سکولے پڑھن جوگا تے نہ گھر وچ رہن جوگا، چل سی دی ماں اے تے سویرے بیگ تیار کر دے اینو مدرسے سٹ تے جا ویکھیا ہے کوئی ہتھوں معذور ہے چل ایں دے کول کچھ بننا تے کوئی نہیں تے چل ایویں کر اینو مسیتے چھڈیا سکولے چھڈیا ایمان نال دسی واسطے چنیا تے کیڑا اکھوں معذور لتوں معذور پاؤں معذور ایمان نال دسی کدی تھانے دار ٹنڈا ویکھیا کدی تھانے دار دا بندہ میرا خیال ویکھیا ہونا ہے کسے جیل وچ بیٹھا او کسے جناب والا او سینٹ وچ کوئی انا نہیں بیٹھا ہونا ہے کوئی افسر اندا بھی ہونا ہے جڑا لتوں معذور ہوے ہائے ہائے دین واسطے چنیا تے کیڑا جڑا گھر وچ شرارتی ہوے اکھوں معذور ہوے لتوں معذور ہوے قربانی دا ویلا آوے تے مولا کی فرماندا ہے رب فرماندا ہے میرے نبی پاک فرماندے نے جدوں رب دے رستے خیرات کرنی ہن قربانی دا جانور دے تے نہ معذور ہوے اکھوں کانا نہ ہوے کنوں بچا نہ ہوے ہے جی لت ٹٹی نہ ہوے جڑا تیرے دل نوں بھاندا ہوے او رب دے رستے وچ دے جے دے دے تے قربانی ہو جائے گی قربانی ہو جائے گی یار کی ہو گیا کیوں نہیں ہوے گی جے پتر دے سکنے ہیں دین واسطے انج دے چ لب سکنے ہیں تے پھر قربانی نہیں او جے تھلیا او رب دے مولا دے راہ چو چیز تے جڑا جناب اعلی جاوے لٹیرا نہ بنے اس واسطے دی پتر نو تعلیم میرے نبی دی دلا اپنے پتر نو قرآن دا قاری بنا کیونکہ حافظ قرآن دے متعلق آیا ہے کہ جدو مر قبر وچ جاندا ہے مر قبر وچ جاندا ہے پھر مولا قبر دی مٹی نو فرما دیندا ہے اے مٹی تے جسم نو چھونا بھی نہیں کہ دے سینے وچ مولا دا قرآن ہے میرے فرماندے نے اگر گھروں اس کہ میں قرآن دا قاری بن جاواں قرآن دا قاری بن جاواں اور گیا ہے ایک دو دن مدرسے رہیا ہے تے جا کے اوتھے ہو گیا مدرسے چوں فوت آ گیا تعلیم دے دوران تعلیم فوت ہو گیا ہے تے رب تبارک و تعالی فرشتے نکلے میرا قرآن یاد کرن دین اے ہن قبر دیتا ہے تو قرآن دا قاری بناؤ انہوں دین دا عالم تے میرا خیال کدی ایسا نہیں ہویا ہونا کہ جناب اعلی ابا مر جائے تے پچھوں پتر نے ایہی ثواب کیتا ہوے یا رب العالمین میرے باپ نو سائنس دا بھی ثواب ٹیکنالوجی دا بھی ثواب بیالوجی دا بھی ثواب ٹیکنالوجی چکڑالو جی یا اللہ میرے پیو نو اے دا ثواب 16 سال لائے اے دا ثواب کیوں
اللہ دیا بندہ علم ہوئے تے ثواب کیوں ہو نہیں ہو جدو باپ جاوے پتر ہوئی آندا ہے یا اللہ میں اپنے باپ نو رب دے قرآن دا ایک قرآن دا ثواب سورہ یاسین دا ثواب تو چاہنا وا کیونکہ پتہ ہے ایک قرآن نہیں نجات لونی ہے یاسین بچونا ہے وہ سجنا جس قرآن نے قبر تو بچونا ہی پھر اس قرآن نہ لگ جا آپ بھی بچ جا اپنا کنبا بھی بچا لے آجا نبی دے در تے لج پالے گرانا واقف ہے کل زمانہ کونین وچ دسیندا آباد آستانہ واقف ہے کل زمانہ وہ مدنی دے در تے آ کے بگڑی لکھاں بنا گئے بگڑی لکھاں بنا حبشی بلال وانگو رتبے ہزار پا گئے مدنی کھڑے ونڈے دے رحمت بھرا خزانہ واقف ہے کل زمانہ دعا اللہ وحدہ لا شریک مولا اپنے محبوب کا صدقہ دین دی محبت عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ جنہ بے سنتا ادا کرنی سنتا ادا فرمائے